فرمائنے میں ڈٹھم کچھ بندن جیندہ چہرہ نورل انوارے چہرے وچ لکھ لکھ چمکارے لیکن بے ڈٹھم جنہیں دا چہرہ سیاہ ہے کالا ہے لیکن جن دے دا کھنا جو اے سونے کیوں ان اے چہرے سیاہ کیوں ان فرمائنے جرے کالے چہرے والے ہن ایک نہر دے جو ٹوبی مرین دن وال او بے وانگے سونے تھی ویندن وال بئی نہر جو ٹوبی مرین دن جی میں او بے دا چہرہ نور الانوارے انہیں دے چہرے وچ بھی لکھ لکھ چمکارے وال عرض کی تی رب کو مدینے دے تاجدارے میرا کریمہ تیرے رازیں دی سمجھ نیم دی سیاں اے بے دا چہرہ ڈاڑھا سونا اے بے کالے ہن وال ٹوبی مارا نل چمکن بہگن سیاں راز کیا ہے اللہ فرمیں دے میرا یارا جیرے پہلے دے چہرے چمکیں دے بیٹھن جدہ دینے کو بلوغت نصیب تھئی ہے ہونی دی رب ہر گناہ کنوئنے دی جند بچائی ہے جڑا ساری زندگی اپنے آپ کو گناہ قانون بچا چھوڑے آج انہیں دشان رب تے محمد کو دکھا چھوڑے مالک الملک آئے بے جرے کالے چہرے والے اے نہر ٹوبی مارن ڈال جو سونے تھی گنے کونن فرمائنے محبوبہ اے او لوگن جڑے گنڈاہ کریں دے ہر ویلے نا فرمانے وچ وقت لنگھیں دے ہن لیکن مرن کنو پہلے سر جھکایا ہانے رو رو چہرہ پوسایا ہانے توبہ کر کر جڑا انہیں رب کو دنیا وچ منڈا چھوڑے رب گناہ گاریں دے گناہیں مٹا مردہ ای ہو نقشہ تے محمد کو دکھا چھوڑے سائیں گناہ کر کر سیاہ تھے بیٹھے ہم لیکن جڑا بندے دی ہنج وہی جوے سے جڑا رب سائیں منی جوے سے ان دی ساری گناہیں والی کالوین مٹی جوے سے مرن کنو پہلے بندہ بخشی جوے سے سرکار فرمیں دن وال جڑے ویلے سدرۃ المنتہا تے پہنچوں فرمائنے اتھاں ڈو نہری میں کو نظرین ایک ڈو نہری لکیاں ہویا ڈو نہری ظاہر میں آکھم جبریلہ لکیاں ہویا نہری کیڑیاں ظاہر کیڑیاں ادے میڈا کریمہ جڑیاں لکیاں ہویا نہرین اے جنت پیاں ویندین تے جڑیاں ظاہرن صحیح دنیا تے پیاں دنیا والا کے رہن صحیح ایک دریائے فرات ہے بیا دریائے نیل ہے تے لکیاں ہویاں جنت پیاں ویندین مسلمانوں سوال تھیں دے جو اللہ سیاں اے جیری سدرۃ المنتہا سات اسمانے کنو اتے اتھوں والا نہری ایتھ دھرتی تے کیویں پانی پیا پوجیں گے عقل سوال کریں دے یا کہنا صحیح لیکن عقل سوال کریں دے لیکن ایک عقل بھی ہے عشق عقل جتھاں کھڑیں دے عشق میرے محمد دا اگی تے ٹپا چھوڑے عقل جیرا سوال کریں دے لیکن عشق محمد دا اے جیری گال سارے نبی سہیں کرنی ہے ہر عاشق تا خوش تھی تے مننی ہے عقل اللہ دے سیاں اتھوں آجا نہریں دے کیمیں پانی پہ پوجیں دین لیکن ان کو آنکھ جے عقل نال دے دی ایتا ڈسوئے جیڑا سجھے ایتا کھڑے چوتھے اسمان وچ روشنی کھنڈائی کھڑے سارے جہان وچ جے رب روشنی سج دی چوتھے اسمان کنو دھرتی تے پوجا سک دے
اوہو رب اپنے کرم نال اوہے نہری دھرتی تے بھی وہا سکتے حضور دے عاشقو قرآن رب فرمین دے وَأَنزَلْنَا مِنَ السَّمَاءِ مَاءً بِقَدَرٍ فَأَسْكَنَّاهُ فِي الْأَرْضِ وَإِنَّا عَلَى ذَهَابٍ بِهِ لَقَادِرُونَ رب فرمین دے بے شک آسمان کنو پانی دھرتی تے نازل کریں دوں جتھا پانی پوجوں اساں قادر سے جتھا پانی کو کھڑوں اساں قادر سے جیڑا رب قدرت دا مالک سدوئی بیٹھے اپنی قدرت نال آسمان کنو دھرتی تے پانی آپ پوجئی بیٹھے سرکار فرمین دن والاساں جائیں ویلے جنت دی سیر فرمائیے جڈا میں محمد جنت چ قدم ٹکائیے کہیں دی اگو ٹرن دی آواز آئیے میں آکھم جبریلا ایک کونے جڑا ٹردہ تاہے تے نظر دا کائنی آدھے کریمہ کرم کی رب ذوالجلالے جن دے ٹوران دی آواز پیم دیے تیڑا نوکر حضرت بلال سائیں بلال تے کرامے ٹردہ فرش تے آواز سنی دا عرش تے سرکار جڑا واپس ولین فرمائنے بلال تیڑے ٹوران دی آواز اسا اگو سن دے آسے یار کہ جھامل کریں دی ٹردہ زمین تے ہیں آواز جنت بھی سنی دیئے آدھے میڈا کریمہ پیا ملتا کوئی کئی نہیں لیکن میری عادت میں باوضو رہندا سائیں جڑے ویلے میڈا وضو ترٹ ونجے میں جلدی وضو کریں دا 2 رکعت نماز نفل تحیت الوضو ادا کریں دا سرکار فرمائنے جری بلندی رب تے کو عطا فرمائی بیٹھے یہ نفلین جن دے بدلے تیڑا شان ودھائی بیٹھے سرکار فرمیندن میرے غلامو جیڑا میرے حضرت بلال وانگے عمل کرے سے جڑا رب قیامت دا دی بنے سے وہ بندہ حضرت بلال دے رلے جنت جوے سے مسلمانوں ہون یکا ہونالا تا نہیں ہوندا سیالہ بھی ہوندے تے ہون وضو ترٹ ونجے تے بندے کو تا 5 ٹائم وضو کرانی اوکھا لگ دے لیکن مسلمانہ ان کو رات دا اٹھان دا دل نہ کرے سے سردیت اٹھان دل نہ کرے سے لیکن حضور دا شکا جے اٹھی پمے انعام اے جڑا مل دے تے حضور دے رنگے ہوئے فرمائنے جائیں ویلے وضو تروٹ ونی فوراً وضو کر گھیدا کر نماز دا صحیح میں نماز دا وضو کیوں کیتی ودا رہا فرمائنے نماز دا وضو بندہ کیتی ودا ہوئے موت جو آونیے صلی اللہ علیہ وسلم کو شہادت دا رتبہ دے سے تے والے اے جڑا انعام ہوئے والا دل کریں دے بندے دا جو منافع ہوئے یا نہ ہوئے لیکن سرکار فرمین دن جیرے ویلے جنت جمع قدم ٹکائیے اللہ فرمائے او جنت جہورا آج میڈا یار گھوٹ بنیام دے آج توہاں کو جو پین نوے گھن جا میرے محبوب کروں یارو ہر شہدہ مالک اللہ صحیح ہے لیکن اللہ سے خوش تھی دے جائیں ویلے بنداؤں دے محبوب کنو مگے فرمائنے جائیں ویلے کل ہورا میں محمد دی بارگاہ وچائیں مسلمانو ایت روپیہ پیسہ دیں دوں ایت دنیاوی مال دیں دوں اتھا روپیہ پیسہ کائنی نیکیاں ونجی دین سرکار فرمائن دن پہلی آئیے سہی میں کو تا کچھ دیتی ون فرمائنے تے کو ابو بکر صدیق پیا دیں دا بھئی آئیے فرمائنے عمر فاروق پیا دیں دا بھئی آئیے فرمائنے عثمان غنی پیادے دا بھئی آئیے فرمائنے تے کو مولا علی پیادے دا وہ مسلمانوں سرکار کتھا ودیان سبحان اللہ کرے سو جو تو کو جارت توجہ ہی کائنی
توجہ ہوئے تا تم آکے جو گال جو جنت دی چل دی پی محبوب جنت چھا ایمیں یا کہنا توجہ رکھی کرو حضور دے عاشقو اے محبوب دے ذکر کو اے دو سنتے دو کڑھانا لگال نہ ہوئے جیرا کچھ سنو دل تے ٹکو والا ایمانی تازہ تھی سے روح بھی خوش تھی سے حضور دے رنجو ہے سرکار ودن جنڈاتے اٹھن سرکار جنتی ہورے کون جو توفے ریتن اگر نعوذ باللہ نبی دے صحابہ جنتی کہنا ہن ولا جنت علیہ کو توفے حضور سے اے بے ریتی آوین ہا نانا محبوب دے سارے صحابہ جنتی ہیں ہی واسطے تا سرکار ہورے وچ ونڈے دیری ہے تے جیڑا کے کہنا سی نعوذ باللہ جنتی کہنی جو اگر او جنت چکے تا میں کہنا ویسا ان کو اکبر رول مرے ٹھکانے ڈوو سن ایک ہو سی جنت بھی آو سی جہنم تے جنت جے ونجن چاہنی وال ابو بکر تے عمر سینل پیار کرنا پوسی عثمان غنی تے مولا علی نل پیار کرنا پوسی جے اگر پیار ہو سی وال ات تے ات بیڑا پار ہو سی سرکار فرمیندر ساری وچ میں ونڈے داری ہاں امجیں کو نعمتا میں محمد دین داری ہاں فرمائنے جری کل ہوریں دی سردار ہے او والا آخر چ آئیے آدھیے سونا کل ہوریں دی سردار میں کو تا کو جھریتی ونجو سرکار مسکن فرمائنے جتے کو کل ہوریں دی سردار بڑا یا رب ذوالجلالے والتے دے کتے لکئی بیٹھا میں اپنا حضرت بلالے مسلمانو جیریاں گالی ایتھتی میں نہ صحیح کو اڑہی بھی پم دیئے ابن ماجہ شریف سیاہ ستہ دی کتاب جائیں کو سارے مسلک دے علماء منے دن اندے وچے جو سرکار فرمین دن جیڑے ویلے مرد تے عورت آپا سے تھوڑے بہت چڑ پم دن تے عورت مرد کو پلوتا دیں دیئے فرمائنے ایہا آواز اندے حصے وچ اندے نکاح وچ آمانا لی ہور جنت سن دیئے ابن ماجہ شریف دے وچ موجود ہے اے بھامے وہابیاں کنو پوچھیں بھامے اہل حدیث کنو پوچھیں بھامے شیعہ حضرات کنو پوچھیں وہ کیسن ہاں میاں ایتھاں کر پائے کو اگر گھر والی پلوتا دے وے جنت دی حور جنت سن سکتی پر ہوں کو اگوے رول مریں جے جنت دی حور سن سکتی ہے مٹھڑا حضور درود و سلام نہیں سن سکتا وہ منن تے آویں تا جری شاہ حضور دے صدقے بنیے ان کو مننی بیٹھیں جے نا منن تے آویں تا حضور دا انکار کیتی بیٹھیں نا جے جنت دی حور سن گن دیئے والذات مدینے والی پاک حضور ہی سن حضور علیہ السلام فرمیندن سن دی بھی ہے جنت دی حور ہوں عورت کو جواب بھی دے دی آدھیے او بختیں والی ان کو پلوتے نہ دے ان کو دھڑکے نہ دے ان دا دل نہ دکھا ان دی نافرمانی نہ کر اے تا رب دا بندہ تے کنے چند دی دا مہمانے ہمیشہ کیتے ان کو جنت داخل کرنا رب رحمانے ان کو پلوتے دے میرے حصے وچ داخل نہ کر ارمان فرمائنے ایک اوپم دیئے ایتھ والی گال اتھائیں بھی پوج دیئے جڑا سرکار فرمائے جے اگر تے کو رب کریم کو لہوریں دا سردار بنا چھوڑے اساں تیڑا نکاح بلال نل پا چھوڑے جنت دی حور دی سردار پیا جے میرا کریمہ سہی میں تا سن دیا رنگ دا کالائے سہی کو لہوریں کنو میڈا حسن زیادہ ہے عزت وقار بھی زیادہ ہے صحیح میں کو رنگ دا کالا بلا لیتی ویندی سرکار مسکن ورمانے او جنتی ہورن دی سردار ناز نہ پی کر ایتا میں محمد آپو آکھی ویندہ خبر بلالی قبول کریں دی یا نبی کریں دا
لیکن مسلمانوں جدہ سرکار معراج تو ولین سارے صحابہ بیٹھن میرے آقا خوشخبریاں بیٹھے لے دن فرمائنے بلال جی صدقے ونیام نا دلال فرمائنے یارا مبارک ہو بھی اور جنتی حور دی سردار کو اسا تیرے نکاح وچ دتی امدوں فرمائنے ہر پاسوں مبارک باد ہے لیکن بلال کنو دکھ بھری فریاد ہے سارے خوش تھے بیٹھن بلال جو گردن جھکائیے روندیں روندیں داڑھی پس گئیے حضور چھکتے بھاکل پئیے وہ یارا میں جلتی ہورے دی سردار تیرے نکاح وچ دیواما میں خوش خبریاں سناما تو روتا کیوں آئی روتے دے ماہیا سہی وزنی پتھر سینے تے رکھوایا ہم سہی اپنا وجود تتی ریتے لٹوایا ہم سہی ظالم تتی دھوپتے سمیندہ بدانے چمیخا مریندہ ہی سنگ تکلیف چاہتی ہم جو میں کو جنت دی حور ملے کائنہ کائنہ میرا محمد آدم شالا مدینے والا حضور ملے سہی متا تیرے سانگے تکلیفاں برداشت کیتیم مسلمان رو عقل والے ہور ہون دن عشق والے ہور ہون دن عقل والا دے صرف جنت ملے عشق والا دے جنتی ملے سونے محمد دی سنگاتی ملے میرے نبی صحیح فرمین دن جڑا جنت کنوں اساں اگیت روانے تھیوں صدرت المنتہا تے جبریل ہاتھ بتھن کریم آگیت میں نہیں جل سکدا وہ جبریل آو جگوامان اللہ توں کھنتے آمان اللہ توں ہون کیوں کھڑا مکلین دی آدھے محبوبہ جہے کو ڈوڑے جتنی اگیتے ویساں متا ساڑ ویساں نہ پر ہو سن نہ سر ہو سن نہ گھر ہو سن و یارو پچھو جبریل علیہ السلام کنوں سیاں اتھاؤں تا تو گھن گیا ساڑے نبی کو اتھا مکلندہ پہیں آدھی میں اگی تے ونیا خطرہ ہے جتے کو خطرہ ہے محبوب کو جھلے آچا آکے کیوں جھلا ہاں کیا محبوب میں مانگے ہاں وہ بولا تو بھی رلے بننے ہاں پیا اگر کی میں بن سکتا ہم کیا میں محبوب آنگے ہم ایمان نہ لکھاں اے فرشتیں دا سردار جرا او تا حضور دی مثل نہیں تھی سکتا آج والا مولوی حضور دی مثل بان سکتے بلا لیکن سرکار فرمائے جبریل جے جلدہ نبی اچھا یاد کر جڈا میں ڈاڈا ابراہیم سہی بھاوچ پیا ویندہ جبریل کھڑا کھیندہ اللہ دا خلیلہ جے کوئی پیغام ہوئے دس میں اتھ ونج سکتا جتھا کئی نہیں ونج سکتا کیا ہوئی جبریل ہاں میرا سنا کیا ہم فرمائنے یارا تو آدھا کھنا میں اتھ ویندہ پیاں جتھا کوئی نہیں ون سکدا آنکھ پٹتے دیکھ میں محمد اتھ ویندہ پیاں جتھا تو ہی نہیں ون سکدا اچھا جی اگر کوئی تیری خواہش ہوئے تا 10 وال اور میرے ڈاڑے تیسان کھڑا کرنا ہمیں پچھدا کھڑا میں جو صحیح کوئی خواہش ہوئے تا 10 اور میں پچھدا کھڑا تیری کوئی خواہش ہوئے تا 10 لیکن صدقے ونیا جبریل صحیح ہاتھ جوڑین آدھے میرا کریمہ بھی خواہش کوئی نہیں جڈا رب دا دیدار پامی جڈا اپنی امت دی گال چلاوی صحیح اٹھائی ہے کم دے دی عرض بھی منوامی و جبریلہ تیری کیا عرض ہے
آدھے کریمہ میرے کتے ہی ہو کچھ منواتے آمی جڑا رب قیامت دا دی بناوے جڑا تیری امت کو پل صراط کنو ٹپواوے پہلے جبریل دے پر وچھواوے صحیح جبریل تیری امت کو پرے تے چاوے وال پل کنو پار ون کھڑاوے ٹور دینے کو دھوڑا بھی ناوے سرکار فرمائنے جبریلا جیتے کو میری امت دی اتنی محبت وصولے مبارک وطے دا لاد بھی قبولے حضور درنگے ہوئے سرکار تکرم کیتے عاشقی خوش تھی گئن لیکن اعلیٰ حضرت سیدی روح تڑپ پئیے ادھے یا رسول اللہ پل سے گزارو میرا کریمہ سر تیڑتے دا تاج ہوئے امت جانی جبریل دی محتاج ہوئے پوچھو احمد رضا سیاں تو کتھاں بیٹھی محبوب کتھاں بیٹھے اتھوں پیا ساڑھ مرینی کیا محبوب سن دے فرمائنے و یارا ضرور سن دن فریاد امتی جو کرے حال زار میں ممکن نہیں کہ خیر البشر کو خبر نہ ہو فرمائنے یا رسول اللہ پل سے گزارو راہ گزر کو خبر نہ ہو جبریل پر بچھائیں تو پر کو خبر نہ ہو محبوبہ ہو متے دے محتاجاں جبریل جانے دی صحیح جا کرم فرماوی صحیح سب کتے دا عشق جو اڑاوے صحیح پروں جل کھڑاوے صحیح ٹورانا لیتا پول دے محتاج ہوندن اڑانا لے بھی بھلا محتاج ہوندن حضور درنگے ہوئے سرکار فرمیندن جبریل بھی کھاڑ گیا رف رف بھی کھاڑ گیا براق بھی کھاڑ گیا اگیت میں محمد آپے وینداں اگیت میں آپے قدم چینداں اعلیٰ حضرت سی فرمیندن وہی لا مکان کے مکی ہوئے سر عرش تخت نشی ہوئے وہ نبی کے جس کے ہیں یہ مکان وہ خدا کے جس کا مکان نہیں سرکار فرمیندن وینجے وینجے جڑا عرش معلّہ تے میں قدم ٹکئیے میں کوال حضرت موسیٰ علیہ السلام دی گال یاد آئیے فرمائنے میں کو یاد آئے حضرت موسیٰ علیہ السلام کوہ طور تے ویندہ رب نال کلام کریندہ لیکن جڑا کوہ طور تے پیا ویندہ اللہ پیا فرمیندہ میرا کلیمہ اے پاک دھرتی تے آیا کھڑی جتی کانویلا تھی صحیح جتی لہاتے آئے پاک جائے فرمائنے ہوتا دھرتی ہے یہ تا عرش ہے مطا رب میں کوا کہ محبوبہ تو ہی نالین مبارک پیم دی لہاتے آویں ہاں فرمائنے ہوں دے آکھن کنو پہلے میں آپے نہ لہا مچا صدقے ونجا محبوب دی آجزی کرن تو فرمائنے جرے ویلے نالین مبارک کو ہتھ لاون پیا آواز یہ محبوبہ تو جتی نہ لہاوی نالین سودا عرش تیاوی آنکھیں میں ڈربات دے روز دی سمجھنیم موسیٰ کلیم کو جھلیں دا پئی میں کو آڈر دیں دا پئی آواز یہ محبوبہ ذرا اس بات پر بھی غور ہو او موسیٰ کہاں اور تم کہاں وہ اور تھے تم اور ہو محبوبہ اور
دھرتی پاک ہے اتھوں موسیٰ کلیم کو فیض ملنا تیری نالین دے صدقے عرش کو فیض ملنا سرکار فرمیندن جڑا میں قدم چیندا ہم جڑا میں اگی تے ویندا ہم میرا رب سڑیندا رب فرمیندہ ادنو منی یا محمد ادنو منی یا احمد یا احمد یا محمد یا خیر البریہ فرمائنے میرا محمد قدم چیدہ رب دا قریب تیا حکم میرا رب بیٹھا دیتا آلہ حضرت سے ہی بیٹھا فرمیندہ تبارک اللہ شان تیری آنکھو سبحان اللہ تبارک اللہ شان تیری تجھی کو زیبا ہے بے نیازی کہیں تو وہ جوش لنترانی کہیں تقاضے وصال کے تھے میرا محبوبہ تیری بے نیازی تو صدقے ونیا موسیٰ کلیم دے میں کو دیدار کرا ان کو لنترانی جاول جا دیندہ ہمیں اتنا محبوب کو ول قریب پیا سریندہ حضور درنگے ہوئے سرکار فرمیندن ویندے ایک جاتے میں کو وحشت آئیے میں کو خوف آئیے آنکھیں مٹھا تو کوئی بھی کہیں نہیں فرمائنے یا میں کو مونجھ آئیے یا آواز آئیے کف یا محمد فَإِنَّ رَبَّكَ يُصَلِّي رکمن میں ڈا پاک محمدہ تیرا رب جرا نماز پڑھ دا پہ آپ فرمائنے او جیری آواز آئی ہے بے دی آواز نہ ہے ابو بکر دے لہجے وچ آواز آئی ہے فرمائنے میں سنیم تے خوش تھیاں میں آکھیں میں پجا کہیں نہیں میرا یار پہلے پج گئے اے ابو بکر دی آواز میں کنو سبقت گھن گئی ہے فرمائنے جنا سوچم آواز ہے محبوبہ تو یار دے گالیاں جو خوش تھی دی اساں جو تیری وحشت ونیاونی ہے تیرے یار دی آواز تے کو سناونی ہے حضور فرمیندن میں عرض کیتے مالک الملکہ تو تا نماز کنو پاک کہیں تے ایک کی میں فرمیندین جو تیرا رب نماز پہ پڑھ دے فرمائنے محبوبہ میری نمازی ہے میں تیرے اتے بھی رحمت بھیجیندہ تیری امت بھی رحمت نازل پیا کریندہ سرکار فرمیندن سمت دنا فتدلہ فکان قاب قوسین او ادنا میرا رب سڑیندہ محمد اگیتے ویندہ اتنی نیڑے تھیاں جیویں ڈوب پھر بیٹیں دے درمیان ویتھیے فرمائنے جڑا اتنی نیڑے تھیاں اللہ فرمیندے او ادنا محبوبہ جانی اگیتے تھیاں مسلمانو جڑا رب کریم محبوب کو قربچ ملایا محبوب رج رج دیدار میرے رب دا فرمایا قرآن پیادہ سے دے ما زاغ البصر وما طغى جڑا مدنی رب دے بے مثلی چہرے تے دید رلائیے نہ آنکھ جم کئی نہ پپلی نیمانے چاہیے وہ مسلمانوں موسیٰ کلیم تا دیدار کی تاہا لیکن اتھا صفاتی جلوہ اتھو خود ذات ہے موسیٰ کلیم بے ہوتی گے میرا پاک محمد مسکدہ بیٹھے گڑھی دا تاجدار خواجہ محمد یار فریدی وقت کو دیکھتے نقشہ چھکیں دے اگے نبی سائیں تیرے مو دکھاون
تو صدقے خدا سی محمد بناواں تو صدقے رب کو ڈٹھو رات معراج کھل کے تیرے نینان دے بار چاواں تو صدقے مسلمانو سرکار فرمیندن جڑا رب بے کو قرب بلایا اللہ فرمایا محبوبہ جڑا یار یاریں کنے ویندن قانون ہے جو تحفے چاہتے ویندن تو جو دھرتی کنو ست اسمان پار کرتے میڈا دیدار کرا نہیں میڈے کتے کوئی تحفہ کی دی آئیں یاری مانگنا لکھاں اسا کتا دن سوا رب دے غیر اللہ کنو منگل شرکے تے اللہ سے یار کو بیٹھا دے جو میرے کتے تحفے کی دی آئیں وہ یارہ والے ایتھ کیا تیرا فتوہ لگ سے لیکن مسلمانہ غیر اللہ ہور ہون دن محبوب اللہ ہور ہون دن اللہ فرمائے میڈا یارا قانون جڑا یارے کنے وین دل ول توفے گھنتے وین دل میڈے کتے کیا توفہ گھن نہیں سرکار ہاتھ جوڑتے آدن میڈا ربا جیڑا توفہ میں تیرے کتے گھنتے آیا تائیں کنے کائیں محبوبہ ساری کائنات دا مالک تمایا سارے جہان دے بنا من اللہ تمایا کیری شاہے جری میں اللہ کنے کائری صدقے ونجا محبوب تو آدھے میڈا کریمہ تائیں کنے ناز تاہے نیاز کائنی ہے سائمت دے کنے نیاز گھنتے آیا التحیات للہ والصلوات والطیبات میرا ربا میرا قولی باتاں بھی تیرے کیتے میرا فعلی باتاں بھی تیرے کیتے میرا بدنی باتاں بھی تیرے کیتے اللہ سے فرمائے محبوبہ ترائے توفے ریتنی ولا اساں بھی ترائے توفے رینو گھدی والی اللہ سے یہاں کیا تحفہ فرمائنے السلام علیکہ ایوہ النبیو ورحمت اللہ وبرکاتہ محبوبہ میرا سلامی تیرے اتے میرا رحمتاں بھی تیرے اتے میرا برکتاں بھی تیرے اتے حضور فوراں فرمیندن السلام علینا وعلا عباد اللہ الصالحین میرا اللہ تیرا سلام تیرا رحمتاں تے برکتاں اسادے اتے بھی تیرے نیک بندے اتے بھی اللہ سے فرمائے محبوبہ نیکیں دینا تا آنج کی دی لیکن اتھاں کی اسادے اتے تو ہی کلھائیں میں کلھاں اے جمعہ دا لفظ کیوں بولی آکھنے میڈا کریمہ نیکیں کو ترنگ تو لئی بیٹھی لیکن جیرا جمع دا لفظ علی بیٹھا سارے گناہگار میں محمد اپنی کملی کالی وچ لکئی بیٹھا جڑا سرکاری ہو لفظ علایا فرشتے آکھیں دن اشہد اللہ الہ الا اللہ و اشہد انہ محمدن عبدہ ورسولہ اللہ سے کوئی جو لفظ پسند آئے آکے جے تک نماز اتنا پڑھے نماز ہی قبول کرنے پڑے حضور دے رنگے ہوئے اللہ سے فرمائے میرا یارا میرا دیدار کرتے ویندہ پہیں امت کی دیتا توفہ کی دیوان صحیح کیا توفہ ہے فرمائے نے 5 نمازاں کی دیوان المختصر سرکار 6ویں اسمان تے آئین موسیٰ علیہ السلام کے سیاں امت کیتے کوئی تحفہ ہے فرمائے نے 5 نمازیں صحیح کائنہ پڑھ سے میں کو تجربہ صحیح نمازیں ڈھیرن واپس والو سرکار گن آکے نے اللہ سیاں نمازیں تا ڈھیرن اللہ سے فرمائے چمہ ابوبا تیرے آمن کیتے 5 گھٹیں دے پیوں 45 دے لے ان لوگ آدھن سیاں نبی سیاں کو کوئی اختیار کہنی ہو بے نیاز ہے مننے تے بھامے نہ مننے لیکن ان کو اکبر رول مرے میرا جالی رات 9 دفعہ جو محبوب گئے تھے کہ گھٹ کر منی حسیہ کہنا منی حسیہ اللہ سیاں 9 باری محبوب دا حکم محبوب دی عرض منی ہے اللہ سی فرمائے اچھا 5 پیریں دوں موسیٰ علیہ السلام کے سیاں جانی ٹھیرن ایک باری ونو آپے کیا خیال ہے ایک چکر لانا کنے نا
لیکن حضور دے رنگے ہوئے سرکار فرمائے میں کو ہن شرم دے این ننھے آکھا جو متا کوریج ونجے تے نہ منے فرمائے میں کو شرم دے میری امت پانچی کا نہ پڑھ سے محبوب کو امید ہے نا جو پانچ پڑھ سے والا جائیں والے نماز نہ پڑھیں والا سوچا کر جو محبوب خوش کہنی میں دوسرے اللہ سی فرمائے محبوبات تے کو معراج کرہم تیری امت کی تے ایہو معراج الصلاۃ معراج المومنین نماز مومن دی معراج ہاں سین اے اللہ سین دا دیدار کیتا ہوی معراج اسا کو نظر دے اللہ سین لیکن حضور فرمے دن صلی کا انکا تراہو وای مومنہ نماز اوتانی نہ دیتی جے تانی رب کو نہ دیکھی فرمائنے جے اگر رب تے کو پاک بناوے تیرے گناہیں کو مٹاوے نماز تے کو رب ضرور نظر آئے فرمائنے والا دو جھاتر جائے یہ تو نوی دیکھ سکتا اے تا دیکھ جو اوہو تا کریم میں کو دیکھ دا کھڑے تے جڑا اللہ سی دیکھے جو کھڑا نماز چتے کھاد دا حساب کرندہ کھڑے کھڑا نماز چتے اے والا اتھا کر دکان دا حساب کرندہ کھڑے نہ نماز پڑھ یا تا رب کو دیکھ یا والا ایہو سو جو رب تا دیکھ دا کھڑے حضور دے رنگے ہوئے حضرت سانول غریب نواز رحمت اللہ علیہ اساڑے فرید آباد دے وڈے ولی گزرین آپ فرمیندن ایک جاتے میں جمعہ پڑھائیم تقریر کارگیدم نماز نیتو سے میں ہون نماز پڑھے لکھنا نیات کارگیدیم جمعہ دی سورت فاتحہ مک گئیے فرمائنے سورت مک گئیے قرات تھی گئیے رکوع پجوں لیکن ایک بڑھڑا کھڑے جرا کمب دیا دا کھڑے منہ طرف کعبہ شریف دے منہ طرف کعبہ شریف دے رکوع اوکھیان رلیے جائیں والے نماز مکیے میں آکھیں بزرگا اے ول جو آدھے ہوئے منہ طرف بیت اللہ شریف دے کیا اگی تے نیت بھول گئی ہوئی فرمائنے سیان نیت کا نہ بھولی ہے تو ہاں تیز اکھیاں لے وے کعبہ جلدی دے گی دے وے میں کون نظرے ہاتھا ماہی بھی نہیں تھا یارا اے جے شان علی وی ہے اللہ ساکو بھی انہیں محبوب نے نقش قدم تے چلا وے حضور دے رنگے ہوئے پنجھا نماز ملیے سرکار گن اللہ سہیں ولا گھٹا دیکھے اللہ سیاں تو تا آدین جو جیری گال کر مہاں لا تبدیل علی کالمات اللہ میری گال تبدیل تکانی تھی نہیں اتھا 9 دفعہ گال چا بدالی آئی فرمائنے اپنی گال ہی واسطے بدالی ہم جو یار دا اختیار دکھاؤنا ہا فرمائنے یارا میں صرف نمازہ گھٹائیں ثواب تکان میں گھٹایا فرمائنے ہوڑ پڑھ سن ایک ثواب والوں نے کڑا دا دے سا فرمائنے 5 نماز ادا کیتیا 50 دا ثواب تے کڑے ساں اللہ حضور دے صدقے اپن سارے دی حاضر قبول مقبول فرماوے جنہیں سنتا نہیں پڑھیا ادا کر گھنن وآخر دعوانا الحمدللہ رب العالمین